الذي وحده والصلاة والسلام على من لا نبي بعده نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين ذی قدر علماء کرام، میرے موحد ساتھیوں، بہت ہی مبارک دے مستحق ہیں او افراد او بچے جنہاں نے قرآن مجید دی تکمیل کی ہے۔ پھر اس تو بعد مبارک باد دے مستحق ہیں انہاں بچیاں دے والدین۔ انہاں دونوں واسطے اللہ نے بہت زیادہ اعزاز اور اکرام رکھے ہے۔ اللہ دونوں یعنی پڑھنے والا نو اور والدین نو اللہ او ساریاں نعمتاں اور اعزاز دن قیامت دے نصیب فرمائے۔ اور پھر اس تو بعد مبارک ماد دے مستحق ہیں پڑھاون والے حضرت قاری صاحب کہ انہوں نے اپنی لگن اور محنت دے نال انہاں بچیاں نو قرآن پڑھایا ہے۔ جس طرح شیخ مولانا اللہ نواز صاحب فرما رہے ہیں، تواڈے سامنے حدیث ذکر کر رہے ہیں کہ خیرکم من تعلم القرآن وعلمہ، سب تو افضل ترین او بندے نے جیرے قرآن پڑھ دین یا پڑھان دین۔ تو اے بھی بڑا مبارک کم ہے، تو بندے بھی بڑے مبارک ہو گئے۔ اللہ انہاں دی کاوش بھی قبول فرمائے اور اللہ رب العزت اس دی برکت نال دنیا آخرت دیاں آسانیاں نصیب فرمائے۔ میرے بھائیو، جیرا بھی بندہ اپنے آپ نو اللہ دے حوالے کر دیندا ہے، اللہ دے دین دی خاطر،
اللہ دی لج رکھدا ہے، اللہ دے دین دی لج رکھدا ہے، نبی سونے دی لج رکھدا ہے، قرآن دی لج رکھدا ہے۔ اللہ دا وعدہ ہے اس جیسا بندہ جیرا اللہ دی یا اللہ دے دین دی لج رکھے، ایسے بندے نو اللہ ذلیل نہیں ہون دیندا۔ چاہے ساریاں طاقتاں ساریاں پاوراں مخالف ہو جان، سارا معاشرہ سارا محلہ بستی دشمن بن جائے، لیکن او بندہ جیرا اللہ دی خاطر، اللہ دے دین دی خاطر، قرآن دی خاطر ڈٹ جائے اپنے موقف تے، کوئی کمپرومائز نہ کرے، تو اللہ نے وعدہ کیتا ہے ایو جے بندے دی اللہ کنڈ نہیں لگن دیندا۔ جس موڑ تے بھی سارے اسباب مخالف ہو، پر ہوئے بندہ دلو اللہ دے دین دے نال محبت کرن والا۔ قرآن و سنت دے اندر بے شمار ایسے واقعات اور دلائل موجود ہیں جیرے اس گل تے گواہ ہیں کہ فلاں فلاں بندے نے دین دی لج رکھی، اللہ دے حکم دی لج رکھی، اللہ دی کتاب دی لج رکھی، نبی سونے دی سنت دی لج رکھی، اللہ اس نو وقتی طور تے چیک تا کیتا، لیکن اللہ نے اس نو پھر پریشان نہیں ہون دیتا، او دی انج مدد کیتی ہے جنہیں آٹے چو وال کڑھ لویندا ہے، انہیں اللہ رب العزت اس پریشانیاں دے اور انہاں گھٹا ٹوپ اندھیروں دے وچوں ایسے بندے نو اللہ رب العزت فوراً کٹ لے۔ بے شمار واقعات، لیکن یاد رکھو ایتھو بندہ صاف ہوئے، ایتھو بندہ دین نال، اللہ دے حکمہ نال، اللہ دی کتاب نال محبت کرن والا ہوئے، بس اے ضروری ہے۔ تے نال نال دعا کرو اللہ سانو اے چیز عطا فرمائے۔ حقیقت ہے اج ساڑیاں ساریاں کاوشاں، اج ساڑیاں ساریاں محنتاں، اج ساریاں صلاحیتاں دنیا دے کم واسطے صرف ہو رہی ہیں، خرچ ہو رہی ہیں۔ ساڑا بچہ تھوڑا جہا پڑھ لکھ، تھوڑا جہا سمجھدار ہوندا ہے، بولن دے قابل ہوندا ہے، تے اساں فوراً او دے کول پوچھ دیاں پتر بڑا ہو کے کی بنے گا، کیری شے بن سی؟ او آدھا میں ڈاکٹر بنا گا، میں انجینئر بنا گا، میں پائلٹ بنا گا، میں ٹیچر بنا گا۔ مختلف سوچ دے بچے ہوندے، اور پھر انہاں دا معاشرہ، انہاں دا ماحول، سوسائٹی جس لیول دی ہوندی ہے اسی طرح دے پھر انہاں دی سوچ بندی ہے۔ پر والدین نو، ورثاء نو، او جڑے ہوندے نے ولی وارث ہوندے، انہاں نو میں اپیل کرساں، اور کئی جگہ تے میں یہ درخواست کیتی ہے، تانوں بھی یہ درخواست کرساں، اپنے بچیاں دا مستقبل بناؤ، اپنے بچیاں دا فیوچر بناؤ۔ اور ساڑی سوچ یہ ہے بھائی بچیاں دا مستقبل اور بچیاں دا فیوچر ہے بھائی وہ جوان ہو کے وہ سوکھے راون، انہاں دی جاب اچھی ہوئے، ملازمت اچھی ہوئے، کاروبار اچھا ہوئے، مکان اچھا ہوئے، سواری اچھی ہوئے، انہاں نو پریشانی نہ ہوئے، اے اساں بچیاں دا مستقبل سمجھ دے ہاں۔ لیکن بھائیو اساڑی ناقص سوچ ہے، ایمانداری دی گل ہے، اے مستقبل نہیں، اس نو میں اپنی زبانیں چاہتا اے پریزنٹ اور حال ہے، موجودہ زمانہ ہے۔ جب تک تو دنیا دے اندر موجود ہے، اے تیرا پریزنٹ ہے، موجودہ زمانہ ہے۔ تیرا فیوچر اور مستقبل شروع ہوئے گا جس وقت تیری روح نکل جائے گی، قبر تو تیرا مستقبل شروع ہونا ہے۔ تو دنیا دے مستقبل دے بارے سوچدا رہنا ہے، بچیاں دا او مستقبل بنا جیرا انہوں کم آونا ہی، جتھے ہمیشہ دی ناکامی اور ہمیشہ دی کامیابی دے فیصلے ہونے۔ اور اللہ دی قسم ہے امت دا مستقبل اور فیوچر بناون واسطے نبی اللہ نے بھیجے،
ہر امت اور قوم نے کہ انہاں دا مستقبل بن جائے. کیوں؟ کن فی الدنیا کانک غریب او عابر سبیل او کما قال علیہ الصلوۃ والسلام، کہ دنیا دے اندر تے انج رہو جنج مسافر ہوندا ہے، راگیر ہوندا ہے. یہ تے عارضی ہے. تیری میری پرواز شروع ہوئی ہے او روح والے جہان چو، پہلا جہان روحاں دا، اتھوں پرواز شروع ہوئی ہے، سفر شروع ہویا ہے. تے پھر چلدیاں وقت دراز گزر گیا، ہزاراں سال گزر گئے. اللہ نے اپنے نمبر تے تینوں مینوں والدہ دے پیٹ وچ بھیجا ہے. اے دوسرا جہان ہے. پھر اتھے تے اپنا وقت پورا کیتا ہے، میں اپنا وقت پورا کیتا ہے. او تو بعد رب العالمین تینوں مینوں دنیا تے لے آیا ہے. اے وقت اپنا پورا کرنا ہے. اے وقت پورا کرن تو بعد قبر دے پیٹ چلا جائے گا. پھر اتھوں جا کے تیرے میرے ناکامی اور کامیابی دے فیصلے ہونے، اور اس تو بعد جیرا بندہ کامیاب ہو گیا او ہمیشہ ناکامیاب ہے، اور جیرا قبر تو ناکام ہو گیا، قبر والے فیصلے دی وجہ تو ناکام ہو گیا، اللہ دی قسم ہمیشہ دا ناکام ہو گیا. او مستقبل سوچ، او بچیاں نو پڑھا، او چیز او پیش کر بچیاں دی سامنے، اس چیز دے بارے بچیاں دا ذہن بنا. اور اللہ دی قسم ہے او ایو چیز ہے جیری اللہ نے اپنے نبی نو عطا فرمائی ہے. اس دے بارے توجہ کر، اس دے بارے غور و خوض کر. دنیا دے اندر تے اللہ نے اعلان کیتا ہے اللہ یبسط الرزق لمن یشاء و یقدر. او بندیو، اللہ رب العزت جیندا چاہندا ہے رزق وسیع کر دیندا ہے، تے و یقدر جیندا چاہندا ہے اللہ رزق تنگ کر دیندا ہے. اودیاں تقسیماں ہکے باپ دا بیٹے ہوندے، ایک بیٹا کروڑاں دا مالک ہوندا ہے، کوٹھیاں بنگلاں دا مالک ہوندا ہے، تے دوسرے بیٹے دے گھر صبح دا ہے تے شام دا نہیں ہے. اے اودیاں تقسیماں. میں اپنی اس چھوٹی عمر دے اندر ایسے بندے ڈٹھے جنہاں نو اپنا نام لکھن دی ڈا نہیں آندی، جنہاں نو اپنا نام لکھن دی ڈا نہیں آندی، لیکن کروڑوں روپے دے مالک. تھوڑی سی شفقت فرمائیں جی، ٹھیک ہے، تھوڑی سی شفقت فرمائیں. انہاں نو اپنا نام لکھن دی ڈا نہیں آندی، لیکن میرے بھائیو کروڑوں دے مالک. اور کئی بندے ایسے بھی تساں ڈٹھے ہو سن، میں بھی ڈٹھے، ایسے بندے بھی ہیں انہاں دا ہک بول سونے دے پانی نال لکھن دے قابل ہوندا ہے، لیکن او بندے بیچارے صبح دا کھان دین تے شام واسطے ترس جاندے ہیں، گھر لقمہ تے نوالا نہیں ہوندا جو کھا کے پیٹ بھر سکن. اے اودیاں تقسیماں. اے دنیا اللہ نے جیری مقدر کیتی ہے نا، اے تا مل جائے گی. فکر کر تے آخرت دی فکر کر، مستقبل دی فکر کر، اور اس دا بہترین طریقہ ہے بچیاں نو اللہ دا قرآن سکھا. اے جن یہ 4 بچیاں نو ماشاءاللہ اتنے دستار بندی ہوئی، 2 بچیاں دی دستار بندی دے بارے معاملات ہوئے. اے ساریاں چیزاں سانو انڈیکیٹ کر دیاں، اشارہ کر دیاں. او لوگو اج اے بچے او قرآن جیرا قرآن کلام اللہ دا مطلب اللہ دیاں گلاں، اللہ دا کلام. اللہ بھی اس نو پڑھیا ہے، پھر جبرائیل پڑھ کے محمد سونے نو سنایا ہے، پھر محمد الرسول اللہ یہ قرآن پڑھیا مکے دے گلیاں دے اندر پتھر جھل جھل کے اس قرآن نو سنایا ہے، پھر اپنے صحابہ نو سکھایا ہے. صحابہ کرام نے خون دیاں ندیاں بہائیاں قرآن دے پچھے. اے قرآن چلدیاں 1450 سال بعد اج تیرے میرے کول آیا ہے تے تیری میری الماریاں دے تاکاں دے اندر رو رہا ہے. او بندیا تو بھی مینوں پڑھ لے، اللہ پہ رکھن واسطے نہیں بھیجا بھئی اتے رکھ دیو الماری دے تے شوکیس دے اندر یا کسی بریف کیس دے اندر رکھ دیو بس ٹھیک ہے بھائی اس واسطے آیا. کوئی نہ میرے بھائیو، اس واسطے نہیں آیا. ایک قرآن روندا رہندا ہے بھئی مینوں پڑھ، اللہ پاک اس واسطے دیتا ہے کہ انہوں پڑھ. اس واسطے میرے بھائیو 1400 سال بعد قرآن ساڑھے کول آیا ہے. اج ساڑھے ذمہ ہے اس قرآن نو سکھنا اور قرآن نو لوگاں تک پہنچاونا. اللہ نے ساڑھے ذمہ فرض کیتا ہے. کوشش کر سونا انشاءاللہ. اللہ نے فرمایا ہے او لوگو سنو، ان تنصر اللہ، اگر تسا اللہ دے دین دی مدد کرو،
کیا مطلب؟ اللہ دے دین واسطے اپنی صلاحیتاں صرف کرو. اللہ نے توانو حافظہ عطا کیتا ہے، اللہ نے توانو نظر عطا کیتی ہے، زبان عطا کیتی ہے، دیگر اللہ نے بڑیاں نعمتاں تے انعامات اللہ نے توانو عطا کیتے ہیں. تنصر اللہ، اگر تسا اپنی صلاحیتاں، اپنی جوانیاں، اپنا مال، اپنی اولاد، اپنی ساری صلاحیتاں، وقت اور دیگر چیزاں، انہوں اللہ دے دین واسطے خرچ کرو، استعمال کرو. اللہ نے فرمایا یا سرکم، او لوگوں میں اللہ دا شاہی وعدہ ہو گیا کہ تسا اپنی صلاحیتاں اللہ دے دین واسطے خرچ کر دیو. اللہ فرمایا میرا وعدہ ہو گیا میں اپنی رحمتاں دے سمندر تواڈے اُتے نازل کر دینے. شرط ہے تواڈا کم ہے اللہ دے دین دی لج رکھنا. او بندے او ساڈا کم ہے اللہ دے دین واسطے محنت کرنا، اللہ دی لج، اللہ دے حکم دی قدر. ما قدر اللہ حق قدرہ والارض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون. اللہ فرمایا او بندیا ما قدر اللہ حق قدرہ، او دین تیرے کول آئے، اللہ دا حکم تیرے کول آئے، اللہ دا پیغام تے اللہ دا قرآن تیرے کول آئے، اللہ دا لیٹر تے میسیج تے خط تیرے کول آئے. ما قدر اللہ حق قدرہ، تے اللہ دی قدر بھی نہیں کیتی، اللہ دے پیغام قرآن دی قدر بھی تے نہیں کیتی. او بندیا سن لے، او رب العالمین کتنی بڑی ذات ہے. والارض جميعا قبضته یوم القیامہ. او بندیو سن لو، دن قیامت دے جس وقت تسا اللہ دے سامنے آسو، اللہ فرمایا 7 زمینہ اللہ دے قبضے دے اندر آونیاں. والسماوات، او لوگو اے جیرے 7 آسمان ہیں، اے 7 آسمان اللہ دی ایک مٹھ دے اندر بند ہو جاؤنے. اتنی بڑی طاقتاں والا، اتنی بڑی قدرت والا، اتنی بڑی شان والا، اتنے بڑے مقام والا، اتنی جبروت والا، اتنی عزت والا اس رب دا حکم تے نہیں مننا، او دی قدر نہیں ہو کیتی، او دی قدر اے آئی، او دی عبادت کر کسے اور نہ پکار. مشکل آوے تا اسے نو پکار، اے جتے نو کوئی آسانی آوے تے شکر کرتا اس ذات دا کر. چڑھاوے او دے نا دے چڑھا، کسے اور دے نا دا حق بھی تینو نہیں پہنچدا. اور یاد رکھ ما قدر اللہ حق قدرہ. اللہ دا قرآن تیرے گھر پیا ہویا ہے، تے دی قدر نہیں کیتی. اور جیرا اللہ دے قرآن دی قدر نہ کرے اس واسطے اللہ نے فرمایا ہے او کائنات والو سنو، من آرزا، علماء بیٹھے ہیں، من آرزان ذکری فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ
یوم القیامت آما۔ توجہ دے نال سنن والی آیت اللہ دا واسطہ ہی دل دے اتے لکھ کے لے جا۔ سورت طٰہٰ ہے اور آخری تو پہلا رکوع ہے، 16واں پارہ ہے۔ اللہ رب العزت نے فرمایا ہے من اعرض عن ذکری، اور جیڑا بندہ میرے قرآن تو منہ چموڑے۔ قرآن گھر پہ ہے، پردہ نہیں، قرآن گھر پہ ہے، انہوں سمجھدا کوئی نہیں۔ قرآن گھر الماریاں دے اندر ڈسٹ نال، مٹی نال، دھول نال، کھے نال اٹا پہ ہے، انہوں خیال ہی کوئی نہیں۔ اپنے موبائل نو ہر 10 منٹ بعد صاف کر دے، انہی گل ہے کہ نہیں ہے؟ اپنی پسندیدہ چیزاں انہاں نو ہر وقت صاف کر دے۔ او لوگو آج ساڈا اے حال ہے، اللہ دی قسم ہے، توجہ نال سن میں ایک گل دسنا چاہنا، ساڈا اے حال ہے، گھر دا واش روم، گھر دا ٹائلٹ اور لیٹرین اور غسل خانہ انہوں بھی صاف تے کر لیندے ہاں، پر قرآن دے اتے مٹی پائیے۔ موحد تے مسلمان، سنی تے وہابی اکھوامن والا، اللہ دی قسم ہے مہینوں مہینے گزر ویندن، قرآن تو مٹی بھی صاف نہیں کردا۔ ہے نا المیہ ساڈا، ہے نا پریشانی والی گل۔ آیت نمبر سن جی، آیت نمبر ہے جی 124 اور 125 نمبر دی آیت 126، یہ 3 آیتاں سورت طٰہٰ اور 16ویں پارے دا آخری تو پہلا رکوع ہے۔ 124، 25، 26 آیتاں گھر جا کے دیکھنا۔ اللہ فرمائے ومن اعرض عن ذکری، جیندے گھر ساڈا قرآن موجود ہوئے، جیرے دے کول ساڈا قرآن ٹر کے آیا ہوئے، ہاں تے اللہ اللہ ہے تے اللہ دی ذات بڑی اچھی شان والی، لیکن اپنا پیغام اسا ساڈے نہیں بھیجے ہے، قرآن ساڈے دروازے تے آیا ہے۔ اللہ فرمایا ومن اعرض عن ذکری، بندے نے قرآن تو منہ چموڑے، اور لوگوں سن لو ومن اعرض عن ذکری، جیڑا بندہ اللہ دے قرآن نو کنڈ چا کرے، اللہ دے قرآن نو توجہ نال پڑھے بھی کوئی نہ تے سمجھے بھی کوئی نہ، عقیدہ تے عمل بھی قرآن دے مطابق نہ بنائے، اللہ نے فرمایا اسا اس نو 2 عذاب دیندے ہاں۔ کتنے عذاب؟ توجہ نال، کتنے عذاب؟ 2 عذاب۔ ایک عذاب دنیا تے دیندے ہاں، اور دوسرا عذاب انہوں اسا آخرت دے اندر دے مڑے۔ او میرے بھائیا، اللہ دا واسطہ ہیا، دنیا والا عذاب اللہ دا سن، وقت اپنے گریبان تے جھانک تے جھاتی مار، وقت غور کر معاشرے دے حالات ویک، وقت آپ چا تو فیصلہ کر اج اسا اللہ دے عذاب دی لپیٹ چاہا یا کوئی نہ۔ اللہ فرمائے او لوگو، پہلا عذاب جرا سا دنیا تے دے منے، او کیرا عذاب منے، فَإِنَّ لَهُ معیشتاً ضنکا، اسا دنیا دے اندر اے عذاب دے منے، سب کچھ ہومن دے باوجود اللہ فرماندا ہے اسا اس بندے دا سب کچھ ہومن دے باوجود گزران دی اوکھی کر چھڑیندے ہاں۔ لکھاں دا مالک، کروڑاں دا مالک، جائیداداں دا مالک، جاگیراں دا مالک، گڈیاں تے کوٹھیاں تے بلڈنگاں تے ملازم تے سب کچھ موجود ہے، لیکن ہائے ہائے نہیں مکدی، کیوں اللہ دا عذاب آیا کھڑے، قرآن نو تینچا کنڈ کیتی ہے، اج اللہ دا عذاب تیرے ہوتے نہ آوے تے اور کہتے آوے۔ اللہ فرمایا سب کچھ ہومن دے باوجود اساں بندیاں دی گزران اوکھی کر دیندیا، ہائے کم نہیں چلدا یار، مہینے دا خرچہ ہی پورا نہیں ہوندا، 50-50 ہزار تے لکھ لکھ سیلریاں تنخواہ
تنخواہ پیا لیندا ہوندا ہے بندہ تے انکم سورسز ہوندے نا، پر اللہ دی قسم ہے جیرے کولے پوچھ کروڑ پتی ہے او بھی رو رہا ہے، لکھ پتی ہے او بھی رو رہا ہے، مزدور طبقہ ہے او بھی رو رہا ہے، وجہ کے لیے اللہ دا قرآن واضح کر کے دسا رہا ہے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، اے اللہ دا عذاب آیا کھڑی دنیا والا، اس واسطے یاد رکھ اے جے تو چاہتا ہے کہ میری گزر اوقات اچھی ہوئے، میری زندگی دے اندر سکون ہوئے، میری اچھی زندگی پرسکون گزرے، اللہ فرمائے او لوگو اللہ اکبر اللہ بذکر اللہ، اللہ دا ذکر کری شے، اللہ فرمائے انا نحن نزلنا الذکر، او کائنات والو سنو اس ذکر قرآن تے نصیحت والی کتاب نو نازل کرن والا بھی میں اللہ، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، تو سا کوئی بھی میرے قرآن دے نیرے نہ آؤ، اللہ فرمایا مینو اللہ ہومن دی قسم ہے قرآن دی حفاظت دا ذمہ میں اپنے ذمہ لے لیا، قرآن نو نازل میں کیتا ہے ذکر نصیحت، اور اللہ فرمایا او لوگو اللہ بذکر اللہ تطمئن القلوب، اے جو تو زندگی دا سکون چاہنا ہے، او جو تو زندگی دے اندر امن چاہنا ہے، او جو تو زندگی دے اندر عزت چاہنا ہے، تو اللہ فرمایا اللہ بذکر اللہ، مینو اللہ من دی قسم ہے ساڈے ذکر تے قرآن نو سینے نال لاونا تیرا کم میں، دنیا آخرت دیاں عزتاں دے ہار پہناونا تیرے رب دا کم ہے۔ کچھ سمجھ آ رہی ہے ساتھیوں میری گل ہے کہ میں یہ تو نہ شور پائی بیٹا ہے، اور کوئی اہمیت ہی پیدا ہو رہی ہے بھائی آج اساں تنگ دست تے پریشان حال، ہر بندہ افراتفری دا شکار ہے، کیا وجہ ہے؟ اللہ نے قرآن دسا اے دنیا دا عذاب ہے، دنیا تے اللہ دا عذاب آیا ہوا ہے، اور وجہ کہہ رہی ہے علت اور ریزن اور سبب کون سا ہے؟ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، آج چٹکی لا دو ویسی یار، چٹکی لگ دی ہے دی اس دروازے کی چٹکی لگ دی، ایک گھڑم گھڑم لگی ہوئی ہے۔ اللہ توجہ جی، ایدی ریزن اور سبب کہہ رہا ہے میرے بھائیو، یہ ہوئی ہے کہ اسا آج قرآن نے کنڈ کی تھی، اسا قرآن نے اچھا پتہ ہے کیا ہے؟ ایک اور بڑا عجیب سا تاثر اور تصور ہے لوگوں میں، وہ کیا ہے؟ بھائی قرآن نے کنڈ نہیں کرنی ہے، پیٹھ جو کنڈ ہوتی ہے نا، ادب ٹھیک ہے، میں اس کا کوئی یہ انکاری نہیں ہوں، قرآن کا جتنا ادب کرو اتنا کم ہے، اس کا کوئی انکار کوئی نہیں، ایک کنڈ یاد ہے تے نہ پڑھنے والی کنڈ یاد کوئی نہیں، بھئی یار نہ پڑھ کے جیری کنڈ کی تھی وقت ہے عملی کنڈ، عملی پیٹھ جو تو نے کی ہوئی ہے نہ پڑھ کے اس کی طرف دھیان کوئی نہیں ہے۔ اللہ دے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، اور تو سا قرآن دے اندر تدبر تفکر غور و خوض کیوں نہ کر دے؟ ام علی قلوب اقفالها، کیا تمہارے دلوں تالے لگے؟ میرے بھائیو یاد رکھو قرآن نہیں اے فزیکلی جسمانی کنڈ کرنا وہ بھی بے ادبی ہے، ٹھیک ہے، لیکن اصل کنڈ یہی قرآن کو نہ پڑھنا، اصل کنڈ یہی قرآن دا واز درس ہو رہے ہوئے او دے اندر شرکت جان بوجھ کے نہ کرنا، کوئی عذر ہی نہ ہو، عذر کرے جی میں سمنا ہے جی، عذر کرے جی تھکا آیا، کسی نو آکو بے عذر یار انج کار تھکا ہویا تو ہیں، لیکن او روڈ تے چلا جاؤ تو تینوں 500 روپیہ فری مل جائے گا، یہ تھکاوٹ اڑ جائے گی، ساری ختم ہو جائے گی، ہوگا کہ نہیں ایسے؟ ہوگا نا ایسے؟ ادھر کوئی تھکاوٹ اس وقت یاد نہ ہو سی اس نو، قرآن واسطے دین دے کام واسطے جس وقت دی مسلمان اخوامن والے بندے نے قرآن نو کڈ کیتی ہے اس وقت تو لے کے اللہ دے عذاب متوجہ ہو گئے، بندے دے زندگی مشکل ہو گئی۔ اللہ زندگی دی آسانی ہر بندہ چاہندے ہو کہ کوئی نہیں، اللہ عزت دی زندگی نصیب فرمائے نا، تاہی تے اللہ دے پاک پیغمبر بھی یہ دعا کر دے ہوندے ہیں اللہم انی اعوذ بک من ارذل العمر
اے اللہ اس عمر تو بچا جس وقت بندہ بڑھا ہو جائے تے بندہ اوکھا ہوئے تے لوگاں واسطے امتحان تے اپنے واسطے امتحان، اللہ اس عمر تو بچا۔ ایدہ مطلب ہے نبی علیہ السلام اشارہ پہ فرما دیں اللہ عزت دی زندگی نصیب فرما۔ عزت دی لوڑ ہر کسی نو ہے، اللہ دی قسم ہے عزت اگر چاندے ہو تو عزت دی کتاب اللہ دا قرآن ہے، اس نو گھران دے اندر پڑھو، انہوں اس دا ایسا ماحول بنو کہ تانوں بھی سمجھ آوے، تواڈی خواتین نو سمجھ آئے، تواڈے بچیاں نو سمجھ آئے۔ اے جس وقت ماحول تیرے میرے گھر دے اندر ہو گیا، اللہ دی قسم ہے تیرا میرا گھر انج ہو جائے گا جنہیں جنت ہوندی ہے، پر سکون مزے دا گھر۔ اللہ اے ہو گیا پہلا عذاب، توجہ پہلا عذاب کہہ رہا اللہ دنیا بندے دی تنگ کر دیندہ ہے، یہ رہا قرآن نہیں کنڈ کرے۔ دوسرا اللہ رب العزت نے فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى۔ او لوگو دنیا دا عذاب تا اے آئی کہ اللہ دی طرف ناراضگی آندیے تے بندے دی دنیا دی گزران اوکھی ہوویں دیے، پر آخرت دا عذاب کے رہے۔ اللہ فرمائے دنیا دے اندر تا 6x6 نظر ہے، میری طرف توجہ ہے آپ سب کی ہے نہیں؟ دنیا دے اندر تا بڑی فرسٹ کلاس نظر ہے ہو دی، کوئی کمزوری کوئی نہیں، بالکل فزیکلی بندہ ٹھیک ہے۔ اللہ فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى۔ دن قیامت دے بندہ جس وقت کھڑا ہوئے گا، تھوڑا ایمان ہے نا کھڑے ہون تے دوبارہ زندہ ہون تے، ایمان دی شرائط چوئے پتہ ہے تو انو او جیرا آمنت باللہ پڑھ دے ہو، ہاں جی آمنت باللہ پڑھ دے ہو نا ایمان مفصل، آمنت باللہ وملائکتی، اللہ نال بھی ایمان تے فرشتیاں نال بھی ایمان، وکتبی ساریاں کتاباں نال ایمان، عمل ایک کتاب تے کرنے افسوس سے بندہ آدھا ہے وکتبی میں ساریاں کتاباں منیندہ لیکن عمل اللہ دے قرآن ایک کتاب تے بھی نہیں کردہ۔ وَمَلَائِكَتِهِ وَكُتُبِهِ وَرُسُلِهِ سارے رسولانوں میں منیندہ لیکن اپنے رسول دی سنت نو ذبح کر کے نالی تے گٹران دے اندر وا دیندے کلمہ پڑھنے والا۔ انجی گل ہے کہ نہیں ہے؟ حقیقت ہے یہ جری شرائط ایمان اننا اسادہ اننا تے بھی پورا عمل کوئی نہیں۔ وَمَلَائِكَتِي وَكُتُبِي وَرُسُلِي وَالْيَوْمِ الْآخِرِ، آخرت دے دن تے ایمان ہے کہ قیامت آنی ہے، قیامت دے بارے عقیدہ بھی رکھ دے آدھے یار قیامت آونی ہے تے لوگاں دیاں عزتاں بھی لٹیں دے، قیامت دے بارے ایمان بھی ہے جو اللہ دے دربار جو پہنچ کے جواب دے آونے اپنی بہنان دی وراثت والا حق بھی کھاویں دے۔ اب قیامت دے دن تے ایمان ہے کہ جزا و سزا تے یوم الدین اور بدلے اللہ دن آونے تے میں اللہ دے کول اپنے عملان دا بدلہ لیونے تے گوانڈیاں دا حق بھی کھاویں دے، گوانڈیاں نال ظلم زیادتی بھی کریں دے، محلے تے معاشرے دے اندر کوئی غریب آدمی ہوئے یا خاندان دا کمزور ہوئے او تو ایدہ غصہ لاندہ ہی کوئی نہیں۔ یاد رکھو اے عمل نال نہیں پیا مندہ، صرف زبانی دعوے پیا کر دے، اللہ سا سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ والیوم الاخر والقدر خیری وشرہی من اللہ تعالی۔
एदा ईमान होंदा है अच्छी बुरी तकदीर दे फैसले अल्लाह दे चलदे न कोई विच टंग अड़ा नहीं सकदा कोई नबी होवे तां ओ भी तकदीर दे मामले दे अंदर दरअंदाजी ते दखल अंदाजी नहीं कर सकदा कोई अल्लाह दा नेक बंदा ते वली होवे ओ जेरी तकदीर दे फैसले अल्लाह ने कर दिते न उन्हां नूं कोई टाल नहीं सकदा वत आदत ज़बान नाल ही ओ गल्लां लेकिन अमली तौर ते दा किरदार होर हुंदा है तुहानू चंगी तरह ते पता है फिर फरमाया वल बास बादल मौत इसते भी ईमान है कि अल्लाह रब्बुल इज्जत दिन क़यामत दोबारा जिंदा करना है ईमान दी शर्त है ना अल्लाह फरमाया जिस वक़्त ओ बंदा जेरा कुरान नहीं पूरी जिंदगी कंड करदा रहा है कुरान वाले पासे मुँह नहीं कीता कुरान नूं पढ़िया कोई नहीं कुरान नूं तवज्जो नहीं कीती तदब्बर नहीं कीता उस वास्ते आखिरत दा अजाब कह रहा है व नहशुरुहु यौमल क़ियामति आमा ठीक ठाक नजरा वाला ठीक ठाक अखियां वाला जिस वक़्त अल्लाह के दरबार जिंदा होके खड़ा होएगा अल्लाह फरमाए ऐसे बंदे नूं असां अंधा करके उठाना है अल्लाह अंधा नाबीना कुछ भी नजर नहीं आ रहा हुण ये नाबीना कुछ नजर नहीं आ रहा और क़यामत दा दिन अफरा तफरी दा आलम है ये अल्लाह नूं आखसी काला रब्बे ए मेरे परवरदिगार लिमा शरतनी आमा अल्लाह चंगा भला देखदा होंदा इस ढुलियां वाली बस्ती है ना हाँ इस ढोलियां वाली बस्ती दे अंदर इस गलियां ते सड़कां ते तां मैं चंगा भला वेख के चलदा होंदा मियां वाली ते पाकिस्तान ते जमीन दे उत्ते अल्लाह चंगा भला वेखदा फिरदा चलदा फिरदा सब कुछ नजर आंदा है लेमा हशरतनी आमा अल्लाह अज मैनू क्यों अंधा करके उठाया है एदी मैनू समझ नहीं आ रही रब्बे लेमा शरतनी अल्लाह अज मैनू दसा ते सही मेरा केरा जुर्म है ते केरा कसूर है कि मैं अज अंधा करके उठाया गया अल्लाह फरमावने कज़ालिका अततका आयातुना फनसीता अल्लाह अल्लाह काश तुहानू अरबी आंदी होंदी अल्लाह फरमाया कज़ालिका इन्ने यार कज़ालिका दा माना इन्ने तरह इसी तरह कज़ालिका इन्ने तरह अततका आयातुना मेरा कुरान तेरे कोल आया आई ते ओ तो कंड चा फेरी आई कज़ालिका अततका आयातुना फनसीता ते उन्हें कंड चा फेरी आई तवज्जो भी कोई नहीं कीती कुरान नू सिखिया भी कोई नहीं कुरान नू समझिया भी कोई नहीं अकीदा भी तेरा कुरान दे खिलाफ अमल भी तेरा कुरान दे खिलाफ अल्लाह फरमाए और जिन्हें मेरा कुरान तेरियां अलमारियां दे अंदर प्यारे हो फनसीता तू उसनू चावना ही भूल गया ओनू खोलना ही भूल गया ओनू पढ़ना ही भूल गया अल्लाह फरमाया वकज़ालिकल यौमा तुनसा और जिन्हें तू मेरा कुरान दुनिया ते भूल गया है मेरा कुरान कल्ला रोंदा रहा है अल्लाह दी कसम है अज मेरी रहमत तेनू भूल गई है अज तेनू अंधा करके उठाया है इन्हें मेरा कुरान रोंदा रहा इन्हें अज तै हमेशा रोंदा रवना है केरी शह दी सजा है कुरान दी नाकदरी दी इंग्लिश ABC मैथमेटिक्स 1 2 3 और साइंस सब्जेक्ट कंप्यूटर फलां कोर्स फलां शॉर्ट कोर्स फलां लॉन्ग कोर्स ये सारियां चीज़ां
تو دنیا تے سکھ لیندہ آئیں نہیں سکھدا تا ہے قرآن نہیں سکھدا جنہیں تیاں ساڑے قرآن نو کنڈ کی دیئے جنہیں تیاں ساڑے قرآن نو بھلائے جنہیں تیاں ساڑے قرآن دی پرواہ نہیں کی تھی اللہ فرمایا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَا اج تیاں جیسے خبیث بندے دی اج اللہ نو بھی پرواہ کوئی نہیں بھائیو دن قیامت دے اللہ دی قسم ہے کوئی سہارا کوئی نہیں ہومنا اللہ دی رحمت تو علاوہ منندے ہو نا تے جیرے اللہ دی رحمت ہی کنڈ کر جائے اور دسو دی تباہی تو علاوہ اور کیری شے ہے رب دا واسطے میں جی میں شروع چاک ہے زیادہ لمبی غلط نہیں ہو گئی ہے جی تھک تو نہ ہو گئے اصل میں موضوع سوچ کے آیا من کان للہ کان اللہ لہو بھئی یہ اللہ دا تھی ونجے اللہ عہدہ ہو جاندہ اللہ عہدی کانڈ نہیں لگن رہتا لیکن گالو قرآن دی چل پئیے تھے اللہ پاک انہیں چلا دیتا ہے چلو اللہ اسے تے عمل دی توفیق نصیب فرمائے اللہ اکبر اللہ چلو تھوڑا جا وہ اپنے موضوع بھی ٹچ کر لوا جیرا بندہ بھی اللہ دے قرآن دا بن جائے اللہ دا بن جائے اللہ دے دین دی خاطر اپنے آپ نو قربانی چ رکھ دے وے اللہ ایسے بندے نو دنیا چی عزت دیندہ ہے آخرت چی عزت دیندہ ہے ایک تو انہوں قرآن دا چھوٹا جا واقعہ تو بڑا طویل ہے لیکن او دا تھوڑا جا حصہ تو انہوں سنے دا وہاں ایک ترمذی شریف دی حدیث ہے او دا تھوڑا جا حوالہ دے کے گل ختم کر دیا انشاءاللہ پونا گھنٹہ ہو گئے 40 منٹ ہو گئے چلو اللہ رب العزت نے فرمایا ہے وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا یوسف علیہ السلام باپ یعقوب بھی نبی توجہ کر بڑی پیاری جی گل دساں باپ یعقوب بھی نبی او دا ابا اسحاق بھی نبی او دا ابا ابراہیم بھی نبی آنکھو علیہم السلام سارے نبیاں تے اللہ دی کروڑا رحمتہ ہوا اللہ ابراہیم علیہ السلام حضرت انہاں دے بیٹے حضرت اسحاق علیہ السلام انہاں دے بیٹے حضرت یعقوب علیہ السلام انہاں دے بیٹے یوسف علیہ السلام اے نبی در نبی در نبی در نبی کمال دی گل ہے اج تیری میری فیملی دے اندر خاندان تے قبیلے تے کنبے دے اندر کوئی ایک ڈاکٹر ہوئے اساں پھولے نہ سماندے یار ساڑے خاندان دا فلان ڈاکٹر ہے ساڑے خاندان دا فلان وہ برگیڈیئر ہے تے فلان جرنل تے کرنل ہے آدھے آنا تے خوش ہوندے ہیں بڑا مان کر کے دس دیا اور لوگوں سنو اس گھرانے دی کیا کیفیت ہو سی یہ دا پر دادا بھی نبی دادا بھی نبی ابا بھی نبی تے آپ بھی نبی اللہ چھوٹی جائے بچن والد نو بڑی محبت ہے اپنے بیٹے یوسف دے نال دوسرے بھائی انہیں اے چیز نو برداشت نہ کیتا لمبا واقعہ میں صرف ٹچ کرسا ہولا اللہ انہیں کہ کیتا یوسف علیہ السلام نو ابے تو جدا کرن دیا ترکیباں سوچیاں کر دیاں فیصلہ اے کیتا اینو کنویں وچ سٹ دیو آپے کوئی قافلہ آئے گا پانی کڈن لگے گا تے نظر پائے گی تے اینو بھی نال لے کے چلا جائے گا ٹھیک ہے مقصود کیا ہے باپ سے جدا ہو جائے اللہ دا کرنا انجویا یوسف علیہ السلام کنویں دے اندر او تو اللہ نے کڈیا تے مصر دی منڈی دے اندر پہنچا دیتا اتو اللہ ٹوریا شاہی بادشاہ مصر او دے گھرانے دے اندر اللہ نے پہنچا دیتا اے تے او دیا تقسیمن او دے والی ذات بندہ تے سمجھ دے
فلانے بندے دا میں ٹکر بند کر دے سا فلانے بندے دی عزت پئی بن دیئے او دا میں ستیاں ناس کر دے سا فلانے بندے نو شہرت پئی مل دیئے او دی میں بدنامی لا کے انو خراب کر سا اللہ فرمائے او لوگو تو تل ملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء ایتے او دے ہاتھ دے اندر جینو چاہوے وزیر اعظم بنا دے وے تے اسے وزیر اعظم نو اگلے دن اسیر اعظم بنا دے وے او دیاں مرضیاں نا آج بندہ تختے بیٹھے کل تختے تے پہ میت بن کے او دیاں مرضیاں تو دل ملک من تشاء و تو عز من تشاء او دی مرضیاں جینو عزتاں دے ہار پہنا دے وے او دیاں مرضیاں و تو ذل من تشاء کینو گمنام کر دے وے جانن والا ہی کوئی نہ ہوئے او دیاں مرضیاں بہرحال حضرت یوسف علیہ السلام شاہی مصر بادشاہ مصر دے گھر دے اندر پڑھنا شروع ہو گئے تے ودنا شروع ہو گئے ولما بلغ شدہو حتیٰ کہ یوسف علیہ السلام جوان ہو گئے مجھ پھٹ پئی تے جوان ہو گئے اللہ فرمائے جس وقت جوان ہو گئے او جیری او دی ماں بڑی ہوئی آئی او جیری اس نو کھانے پکا کے دین دی آئی او عزیز مصر دی بیوی زلیخا اسے دی نیت خراب ہو گئی اسے دی نیت دے اندر فطور تے انتشار آ گیا اسے یوسف پیغمبر دے بارے غلط سوچ رکھنا شروع کر دیتی حتیٰ کہ موقع دی تلاش دے اندر چل دیاں ایک دن اس کے کیتا ہے اللہ فرمایا وغلقت الابواب اس عورت نے دروازے سارے بند کر دیتے دروازے بند لاک تالے جس وقت تالے لگ گئے دروازے بند ہو گئے گھر اور کوئی چڑی بھی پر نہیں یوسف کلا دوسری زلیخا کلی زلیخا نے جس وقت ڈٹھے جون بڑا موقع تے آئے ہن بڑا موقع ہے اس وقت تنہائی تو فائدہ اٹھا سکتے آکھن لگی قالت حیت لکا یوسف علیہ السلام نو آکھن لگی او یوسفا بڑے دن ہو گئے میں تیری واسطے بڑا ذہن رکھ دیا بڑی سوچ ہے میری موقع دی تلاش چم آج موقع مل گیا آ جاتے میری خواہش پوری کر میں میری خواہش پوری کر وقالت حیت لک اتھے یوسف جوانے کلا جوانے لیکن اللہ دی قسم اس جوان بندے نے اللہ دی لج رکھیے تے اللہ دے دین دی قدر کیتی ہے اس اللہ دے پیارے نبی نے اللہ دی حکم دی قدر چکیتی ہے کہ یار اللہ دا حکم نہ ٹوٹے ساری دنیا تو اوجھل ہوئے کھڑے ہاں کوئی ویکھن والا تو ہی نہیں لیکن او ذات ویکھن والی ہے او ذات سانو سب کچھ ساڈا سب کچھ مشاہدہ کر رہی ہے یوسف علیہ السلام نے جس وقت ڈٹا ہے زلیخا تیارے برائی دی دعوت پہ دیں دیئے اللہ دے پاک پیغمبر یوسف علیہ السلام دی زبان چو فوراں نکلا معاذ اللہ تو ہی پناہ اللہ دا خوف کر اللہ تو ڈر اے جرم میں نہیں کر سکتا قال معاذ اللہ انہو ربی آئے میرا رب اتے کھڑا ہے تے میں رب دے ہوندے ہاں رب دی نافرمانی کرا اے نہیں ہو سکتا ایک تفسیر یہ ہے اور دوسرا علماء نے لکھا انہو ربی عزیز مصر ہے کیوں وہ بھی مربی آئی نا اللہ لیکن انہو ربی
او رب میرا اتے کھڑا ہے او دے ویدیاں ویدیاں میں نمک حرامی نہیں کر سکدا۔ او لوگو سن لو اج جے کوئی بندہ کسے نال 500 1000 5000 50,000 دا بھلا چا کرے بندہ پوری زندگی او دا احسان نہیں لہا سکدا۔ اکھ جھکی ہوندی ہے یار کیوں اکھ جھکی ہے میرے نال بڑا بھلا کیتا ہویا ہے۔ اللہ فرمائے او بندیاں وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ او بندے او سن لو میں اللہ تواڈے تے اتنیاں نعمتاں کیتیاں نا تساں سارے رل کے میریاں نعمتاں نو گننا چاہو تساں میریاں نعمتاں گن بھی نہیں سکدے۔ اور لوگو سن لو کوئی چھوٹا جیا بھلا کرے ساڈی اکھ جکی ہوندی ہے او کروڑاں دی لکھ دا لامتناہی تعداد دے اندر بھلے کرن والی ذات دا جس وقت میں قصور کرن لگدا جس وقت میں جرم کرن لگدا یا تو ساڈے وچوں کوئی بندہ کوئی گناہ دا کم کرن لگے اس وقت سوچیا کرے یار کیڑا میرا محسن اللہ کتنیاں نعمتاں مینوں دتیاں اللہ دی قسم ہے جنہیں تو جس وقت تو دل دے اندر خیال چا پیدا کر یار میں اللہ دے حکم دی کنڈ نہیں لگن دیندا اللہ نو ناراض نہیں کر سکدا اللہ دے دین دی لج میں رکھنی ہے اللہ دے نبی دی دین دی میں لج رکھنی ہے اللہ دی قسم ہے اے کم کرنا تیرا کم ہے اللہ انہیں عزتاں دے ہار پہنا دے سی جنہیں اپنے پیارے یوسف نو عزت عطا کیتی ہے۔ اللہ یوسف علیہ السلام فرمایا معاذ اللہ اللہ دی پناہ انہو ربی احسن مسواج۔ او بی بی مینو آدھی ہیں او میرا رب ہے او کتھوں میں مری کے کنویں چ گیا اتھوں کنویں چوں نکلا تے وقت میں اتھے پہنچا مصر دی منڈی چوں نکل کے تیرے گھر پہنچیا اتھے آ کے اے سارے مراحل میرا اللہ مینو طے کریندا آیا انہو ربی احسن مسواج ایری اچھی جگہ تے مینو پہنچایا سی اتنیاں نعمتاں کیتیاں اتھے آ کے میں او دے حکم توڑاں چاہ او دی نافرمانی کراں اے میرے کو نہیں ہو سکدا۔ مسلمانہ کی نہیں تین تے میں بھی سوچا ہے کیری سونیاں جوانیاں دیتیاں سانو کیری سونیاں صحتاں سانو عطا کیتیاں کھاون دا پیون دا او کروڑاں نعمتاں تے جس وقت تے میں اللہ دی نافرمانی کریں دے ہاں کہ نہیں سوچے بھئی یار اس نو میں کہ منہ وکھیساں کل جا کے دن قیامت دے سوچنا چاہیے تھا نا ہے اللہ شاءاللہ تینوں میں اچھی سوچ عطا فرمائے۔ اللہ حضرت یوسف علیہ السلام فرمائے انہو ربی احسن مسواج۔ یوسف علیہ السلام انکار کیتا اللہ نے دل وچ گل پائی یوسف علیہ السلام دوڑے پتہ ہی انہیں بے تالے لگے ہوئے دروازے بند ہیں اس دے باوجود دوڑ پہ اللہ فرمائے جس وقت میرا پیغمبر دوڑ پیا کہیں دی خاطر اللہ دی خاطر کہیں دی خاطر اللہ دے دین دی خاطر اللہ دے حکم دی خاطر اللہ دی نافرمانی تو بچن دی خاطر او جس وقت میرا پیغمبر دوڑ پیا وقت اللہ فرمائے میں اپنے نبی یوسف بندے پیارے بندے نو انہیں کر کے بچایا ہے جنہیں آٹے وچو وال کڑ لو تے پتہ بھی کوئی نہیں لگدا اللہ کنہیں کر کے بچایا ہی فرمایا جس وقت میرا نبی دوڑے ہے دروازے انو تالے تے لاک تے لگے ہوئے ہیں مکفل دروازے لیکن میرا نبی دوڑے میں اپنی رحمت تے قدرت دے نال او دروازے تے تالے کھول کے اپنے نبی نو اس پلید جگہ تو اور پلید عورت دی قربت والی جگہ تو کڑ کے باہر لے گیا تے پتہ ہی کوئی نہ چلیا۔ اللہ آج تے میں بھی انج کراں گناہ تو بچن دی کوشش کر اللہ دے گھر چ بیٹھے وعدہ کر اپنے دل نال یار جیندہ کھویوے اسے دا گویوے آدھے آنا
اللہ دیاں نعمتاں استعمال کر دیاں تو یقیناً اسانوں اس دے حکمہ دی پاسداری بھی کرنی چاہیے. آج اللہ دے گھر وچ بیٹھ کے اے وعدہ کر میں اکلا ہو ساں یا مجمع چ ہو ساں دوستاں چ ہو ساں گھر بیوی کول ہو ساں جتھے بھی ہو ساں اپنے رب دی نافرمانی نہیں کر سکدا. بس میں آخری گل کر کے ختم کر داں گل جی 5-7 منٹ. اللہ ایک حدیث دا حوالہ سن مفہوم حدیث ہے ترمذی شریف دی حدیث ہے. ایک بندہ ہے او دے کول ایک عورت آئی ہے بڑی پارسات بڑی نیک عورت. اس نے آ کے آکھے او اللہ دا بندہ میرا تھوڑا جہا تعاون کر بڑی مجبوراں بڑی لاچاراں کھاون پیون واسطے میرے کول بھی کچھ نہیں تے بچیاں واسطے بھی کچھ نہیں. اللہ شالا اے وقت کہتے نہ کاد الفقر ان یکون کفرا. اے فقر تے غربت بندے نو بہت اگے لے جاندی ہے بہت اگے لے جاندی ہے. اللہ غربت تو بچائے. اللہ عزت دی تے سونی تے آسان روزی ہر مسلمان نو حلال روزی نصیب فرمائے. حلال والے پاسے توجہ کیتی کرو سارے ساتھ. حرام تو بچ. اللہ دی قسمیں ایک پاسو تو ویکھنا بھئی حرام دا 10,000 آ رہے ہے تے اس پاسو حلال دا 1,000 آ رہے ہے. حرام نو ریجیکٹ کر اور حلال نو ایکسیپٹ کر. اللہ دی قسمیں اس سے حلال اچ اللہ ایسی برکت پیسی 10,000 تو کئی گنا زیادہ تیرے کام آوے سی. اور جیرا حرام 10,000 آ رہے ہے وہ تینوں وقتی طور تے تا بڑا بنڈل تے نوٹ لگ رہے ہیں. جس وقت پہنچے گا یا وہ تیرے عدالتاں چ لگ سی کچہریاں چ لگ سی نہیں تا بچہ بیمار ہے آپ بیمار ہے بیوی بیمار ہے فلاں حادثہ فلاں ایشو فلاں پرابلم فلاں رولا انہاں چیزاں دے اندر وہ استعمال ہوئے سی تینوں فائدہ نہیں دے سکتا. اللہ حلال رزق نصیب فرمائے تے عزت دی آسان روزی ہر مسلمان والا نصیب فرمائے. اچھا سن عورت آئیے بڑی غریب تے لاچار تے مجبوراں بھلا کر اگے بندہ ہے کفل نام ہے او دا. کفل اللہ دے پاک پیغمبر دی حدیث دا مفہوم ہے. اسے کہا بی بی میں تیرا تعاون تے کرساں تینوں دیسا منہ منگا معاوضہ لیکن تو میری خواہش پوری کر. غلط خواہش اللہ محفوظ رکھے. بڑی حیا والی مائی ہے بڑی نیک عورت ہے بڑی پاک دامن عورت ہے. واپس چلی گئی کہ جواب چلی گئی وقت ڈٹھے بچیاں دا رون. اللہ اپنے دکھ تا بندہ برداشت کر لیندے. توجہ توجہ اپنے دکھ تا بندہ برداشت کر لیندے لیکن اللہ دی قسم اگر کوئی دکھی نو چاونا پو ونجے تا بڑا مشکل کام ہے کہ نہیں بڑا اوکھا کام ہے. آپ بیمار ہوئے نا نظام رڑد ہے ایڈا پریشان نہیں ہوندا جو کہ بیمار دی یعنی بیمار دی خدمت پکی ذمہ آ جائے تے بہت بڑا امتحان بڑھ جاندہ ہے. بات ہوئے اولاد اللہ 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 فرمائے انما اموالکم و اولادکم فتنہ. اسا مال تے اولاد تو اڈے کن فتنہ بنایا ہے. اللہ اکبر. چھوٹے بیٹھ جا حلوہ ہے نا جی آدھے پہ ہے نا حلوہ حلوہ شریف ہے جی سردی کا توڑ ٹھیک ہے ہاں وہ انشاءاللہ آپ کو اللہ نصیب کرے آ رہا ہے. پہنچ گئے پہنچنے والا ہے جی پہنچ گئے میرے بامن کا فائدہ ہی کوئی نہیں ہوتا. چلو بھائی آخری گل حدیث پوری کر لیں مفہوم حدیث ہے. اچھا جی عورت واپس چلی گئی جس وقت اگلا دن ہویا تے بچیاں نو روندا ویکھے ہے بکھے بچے نے رو رہے نے. وقت مجبور ہوئیے کہ کراں وقت خیال آیا دوبارہ جا کے منت سماجت کر دیاں ہو سکتا ہے بھلا کر دے وے میرے نال. آکھن لگی او کفلا اج میرے تے بڑا اوکھا وقت ہے میں بھی غریب ہاں میرے بچے بھی رو رہے نے کھاون پیون جوگا کچھ بھی کوئی نہیں بھلا کرتا کہ میرا نظام
بگڑ جائے تے میرے بچیاں دے پیٹ دے اندر کچھ چلا جائے کہ فلاکھن لگا تینوں اچھی طرح پتہ ہے کل بھی تینوں دسے اج بھی تینوں دسا رہا میری ایک کوئی شرط ہے میں تینوں تاں پیسے تے مال تے امداد دے ساں اور واپس چلی گئی ہے وال تیسرا دن ہو گیا اور تیسرا دن اور زیادہ بے قرار تے بے چین پریشان ہو کے کفل دے کول آئیے اللہ دا واسطہ ہی میرے حال تے رحم کر آئے اور لوگوں تساں بھی اپنے آس پاس نظر ماری کرو اے توڑا سراب والا یا اے دڑیاں والا علاقہ انہاں دے اندر کئی گھر ایسے ہوندے جیرے سفید کپڑے پا کے تٹور دے ودے ہوندے لیکن انہاں دی مالی حالت بڑی کمزور ہوندی ہے کھاون دا ایک ٹائم دا ہوندا ہے دوسرے ٹائم دا نہیں ہوندا ایک دن دا ہوندا ہے اگلے دن دا نہیں ہوندا بچہ گھر بیمار پہ ہے بچی گھر بیمار ہے جیب دے اندر پیسے کوئی نہیں انہاں نو جا کے کوئی علاج کرا سکا اچھے ڈاکٹر کولو یا بچیاں دی خواہشات ہیں بچے دی بھی ذوق تے شوق ہوندا ہے بچے دے اندر کوئی شوق کسی چیز دا پیدا ہویا ہے ابے کول پیسہ کوئی نہیں اپنے بچے دا شوق چا پورا کرے اللہ دا واسطہ ذرا نظر دوڑائی کر ذرا خیال کیتا کر تو تے میں پیٹ بھر کے تے کھا لیندے ہاں دن دے ترے ترے کھانے ترے ترے وقت دے اندر کھا لیندے ہاں لیکن اپنے آسے پاسے توجہ کی رہنی کی تھی رب دا واسطے تو بھی توجہ کی تھی کر بڑے مجبور مرد پہ ہوندے ن بڑی مجبور عورتاں پیاں ہوندیاں ن لیکن اپنی عزت بچاون واسطے اپنا بھرم رکھن واسطے اور تیرے میرے اگے آ کے اس گل دا اظہار نہیں کر دیاں رب دا نا انہاں دا بھی خیال رکھیا کر کہ فل دے کول عورت آئیے انہوں آ کے دیے میں بڑی مجبور ہاں اللہ دا واسطے تو میرے نال بھلا کر ہن تا میرے بچے بھوک دی وجہ تو مر ویسن او آکھن لگا بی بی میری ایک کوئی شرط ہے او شرط ہونے چا پوری کر میں 60,000 درہم تینوں فوراً نقد دے دیاں گے آخر پھنس گئی مجبور ہو گئی بچے نو مردہ تا ویکھ نہیں سکدی بڑی مجبور ہو گئی ہے تیار ہو گئی ہے اس کام واسطے کفل بھی تیار بڑا عیاش تے بدماش آدمی ہے او بھی تیار ہو گیا ہے جس وقت این وقت آیا ہے او بے حیائی کرن لگے این وقت آیا ہے اس عورت دی چیخ نکلی ہے آئے ہائے توجہ کر اس عورت دی چیخ نکلی ہے ہائے نکل گئی ہے دھاڑ نکل گئی ہے کفل پیچھے ہٹ گیا ہے آکھن لگا او مائی روندی کیوں ہے میں کوئی تینوں مجبور تا نہیں کیتا میں تا تینوں تاں پیسے دے ساں جو تیرے نال اپنی خواہش پوری کر ساں او آکھن لگی تینوں نہیں پتا میں کیوں رو رہی ہاں اس آکھیا کیوں پہ روندی ہیں او آکھن لگی میں تاں پہ روندی ہاں اتنی جوانی گزار چکی ہاں آج تک ہی جائی اللہ دینا فرمانی اللہ کام میں نہیں کیتا آج اتنے مجبور ہو گئی ہاں آج اللہ دا حکم توڑ کے نہ فرمانی والا کم پہ کر دیا میں نو ڈر پہ لگ دے اللہ دا عذاب نہ آ جائے اللہ دا قہر نہ آ جائے اللہ دی پکڑ نہ آ جائے اللہ سنو زمین اتنا دھن سا دے وے یا پھر دن قیامت دے میں اللہ نو اپنا جا کے منہ ویکھے سا کہ بچیاں دی خاطر پیٹ دی خاطر تیرا حکم توڑ دیتا آئی تیری نافرمانی چکی تھی آئی جس وقت کفل نے عورت دے آنسو بھی ڈٹھے اے گل بھی سنی اللہ دی قسم پیچھے ہٹ گیا کپڑے پالے او جرا 60,000 درہم یا دینار تے ہوئے آئی او اٹھا کے لے آیا آکھن لگا او بی بی اللہ دی قسم اے تو لے جا روندہ بھی نال کھڑے بڑا روندہ بھی پیتے آدھے اللہ دا قسم ہے تو نال لے جا ایدہ کوئی بدلہ کوئی نہیں کوئی واپسی کوئی نہیں جا بی بی استعمال کر مزے کر بچیاں نو کھواتے آپ ہی کھا روندہ پیتے آدھا پہ ہائے عجیب جائی گل لے اس بی بی کول ایک دفعہ جے گناہ ہویا بھی کوئی نہیں گناہ تو پہلے اللہ تو اتنی ڈر گئی ہے کہ میں ڈیلی گناہ کر دا میں نو تک ہی نہیں خوف ہی نہیں آیا اس بیوی نے اللہ
دے حکم دی قدر کیتی اللہ دے حکم دی لج رکھی اللہ دا حکم منیا ڈر دی پئی اللہ دا خوف دے دل چا گیا ہے نتیجہ کے نکلیا بی بی 60,000 درہم لے کے گھر چلی گئی ہے اور پچھو کفل رو رو کے اللہ نو پیا مناندہ ہے پوری رات اللہ دے گو رو رو کے معافیاں پیا منگ دے اللہ آج توڑی بڑے جرم کیتے نہیں بڑے قصور میں کیتے نہیں آج اس عورت نے میں نے اس کو بڑا سبق جا سکھایا ہے اللہ میں آج توبہ کردہ تیری عزت دا واسطہ ہے تیرے جلال دا واسطہ ہے تیری کبریائی دا واسطہ ہے اللہ تو مہربانی کر میرے گناہ منو معاف کر دے اللہ پاک دے پاک پیغمبر نے فرمایا وہ رات گزری ہے اسے رات دے اندر کفل فوت ہو گیا تو جو کر دے رہا کفل فوت ہو گیا جس وقت کفل فوت ہویا اس وقت بنی اسرائیل دے وقت دے اندر جیرا بندہ بھی فوت ہویا او دے دروازے دوتے صبح لکھا کھڑا ہوندہ آئی اے بندہ جہنمی ہے یا جنتی ہے اللہ والا فیصلہ دروازے تے لکھا جاندہ آئی اللہ دی طرفوں اس وقت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جس وقت کفل فوت ہو گیا صبح لوگ جمع ہوئے یار کفل ٹر گئے کفل فوت ہو گئے اس نے انہوں نے آ کے جس وقت دروازے تے ڈٹھے دروازے تے لکھا کرائی ان اللہ قد غفر کفلا اور لوگوں سن لو اللہ نے کفل دے ساری زندگی دے جرم تے گناہ معاف کر دیتے اللہ اکبر من کان للہ کان اللہ لہو اصل گل کہہ رہی ہے وہ عورت ایسی آئی جس اللہ دی قدر کی تھی اللہ دے حکم دی قدر کی تھی اللہ کانڈ نہیں لگن دیتی عزتی بچا لئی اللہ مال دا بندوبست بھی کر لیا نالے اس عمل دی برکت نال کفل دی نجات دا بندوبست بھی اللہ نے کر لیا سونیا میرے بھائیا بزرگا دوستا تو تے میں بھی اج اللہ دے دین دی قدر چکراں تو تے میں بھی اللہ دے دین دی لچ رکھاں اے جرا قرآن تیرے میرے گھر پہ ہے اس نو کھول کے پڑھاں اس نو سکھاں سمجھاں وات اس دے مطابق عقیدہ عمل بنا اللہ دی قسم ہے جنہیں اللہ اس عورت دے او کفل دے نال والی عورت دی عزت دے وال دے عزت اللہ رکھیے انہیں تیری میری عزت بھی اللہ بچا لے گا ٹھیک ہے لیکن شرط ہے اس نال وفا کر اے اللہ دا کلام ہے اللہ دی کتاب ہے بہت مبارک دے مستحقین میں دوبارہ گل ریپیٹ کرے سو وہ گل بڑی مبارک دے مستحقین او حضرات یہ قرآن پڑھ گئے بچے انہاں دے والدین اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دن قیامت دے والدین نو بچیاں دے والدین نو ایسا تاج پہناونا ہے جس دی روشنی اور چمک سورج دی روشنی نالو بھی زیادہ ہوئے گی اتھے گل مک گئی حافظ دا اللہ دے نبی نے اس حدیث سے تذکرہ نہیں کیتا بھئی حافظ نو اللہ کیرا انعام دے سی کیرا تذکرہ کرے سی علماء نے فرمایا اس واسطے تذکرہ نہیں کیتا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اشارہ کیتا ہے جس وقت والدین نو اتنا بڑا تاج پہنایا ویسی تو آپ سوچو اے تا بچے دے والدین ہیں والدین دا اتنا اعزاز تے اکرام ہے تو خود اس بچے دا اللہ پاک اتنا اکرام کرنا ہے او تا دسن تو ہی باہر ہے اللہ اکبر اس واسطے کوشش کرو اپنے گھران دے اندر قرآن دے قاری قرآن دے حافظ حافظات علماء اور جیری عالمات اے سارا ماحول گھر دے اندر پیدا کرو اے ڈگریاں شگریاں آلے جیرے نا ڈگریاں آلے اے یاد رکھو جیرے سفیداری کیتی بیٹھے ہو انہوں کچھ نہ کوئی تجربہ ہو گیا اسی جیرے نوجوان بیٹھے ہو تو انہوں میں دس دے ہاں اے جی ڈگریاں شگریاں آلے ہوندے نا اے پچھلی عمران تے آدن ابے نو ٹورو جی ٹورو ایک مصیبت بنا گئی ہے او والدین نو عذاب سمجھیں دین ہے اے ڈگریاں آلے یورپ دا کلچر دیکھو نا جا کے یورپ دا اوتھے کیا کلچر ہے اوتھے جی اولڈ ہاؤس بنے ہوئے ہیں اولڈ ایج ہاؤس ٹھیک ہے اولڈ ایج ہاؤس کہہ رہا ہے بھائی یہ بندہ بڑکت ہی ہے نا بزرگ ہوئے انہوں اپنے اس ہاؤس اس گھر جمع کرا دے گورنمنٹ دے کھاتے بس گورنمنٹ اس نے ٹکر پانی دے گی کہ سارے مگروں لائے اے ڈگریاں آلے تے یورپین کلچر تے کافران دا کلچر ہے تے مسلمانہ دا کلچر کہہ رہا ہے مسلمانہ دا کلچر جتنی داڑھی سفید ہوندی ونجے اتنی اللہ عزت ودھیندہ جاندہ ہے
اتنی اللہ تعالیٰ اس بندے دا مقام بٹھیتا جاتا ہے. اور جیرا بندہ ہوئے نا دین نو سمجھن والا او بندہ بزرگاں دی زیادہ قدر کریندا ہے. انجی گل ہے کہ نہیں؟ اللہ کے نبی نے فرمایا لیس منا من لم یرحم صغیرنا. آگے جی اچھا لیس منا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا میں محمد نال اس دا کوئی تعلق نہیں. حدیث سنے جی، حدیث سنے، توجہ کرے بھائی. میں محمد نال صلی اللہ علیہ وسلم او دے نال اس دا کوئی تعلق نہیں جیرا چھوٹاں دے اتے شفقت نہ کرے تے بزرگاں دی قدر نہ کرے. میرا نبی بھی بزرگاں دی قدر سکھویندا ہے. اس واسطے ڈگریاں والے قدر نہیں کر سکتے. بچے نو چا پڑھا دین، بچے نو چا پڑھا قرآن، بچی نو دین سکھا. اللہ دی قسم ہے تو مر جائے گا، فوت ہو جائے گا، قبر چلا جائے گا، او پچھو جھولی اڈ اڈ کے اللہ دے گو قرآن پڑھ پڑھ کے تینو ایسالے ثواب کر دے رہن گے انشاءاللہ. صدقہ جاریہ بینک فار ایور بینک اکاؤنٹ، ٹھیک ہے، ہمیشہ چلنے والا اکاؤنٹ. اے او اکاؤنٹ نہیں جے رہتے ہیں کھلوا گن ایو وقت ہے موت تو بعد کچھ بھی نہیں کر سکنا. اے دار العمل ہے، آخرت دار الجزا تے دار السزا ہے. اللہ کو دعا ہے اللہ تعالیٰ یہ جیرے ساتھیاں نے اہتمام کیتا ہے پروگرام دا، اللہ تعالیٰ انہاں دی کاوش بھی قبول فرمائے. اور جتنے ساتھی تو تشریف لے آئے ہو اللہ تمہاری تشریف لے آونا بھی قبول فرمائے. میری حاضری بھی اللہ قبول فرمائے. جیرے ٹوٹے پھوٹے الفاظ آکھیں اللہ مینوں بھی توانوں بھی سارے مسلمانوں اس تے عمل دی توفیق نصیب فرمائے. دعا حضرت تساں دعا کرو. او قاری صاحب آدھے پہن بزرگ مینوں ہاسا آیا بھئی بزرگ تنا آکھے جو بے ادبی ہے.